رسول نانا بابا علی رسول نانا بابا علی اج بھی پوچھ دیں حسین کی رسول نانا بابا علی اج بھی پوچھ دیں حسین کی ماں جنان دی آقا دی تھی اج بھی پوچھنا حسین کی تے ایک اور اہل دل تڑپیا وہ پتہ کی آندہ وہ آندہ چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے بھئی چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے جنہ دا سینہ ٹھریا اچھی کو سبحان اللہ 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 چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے اون کو نانا موڑیاں چین دے خدا دی قسمیں بڑے بوسے دیندے اون کو نانا موڑیاں چین دے خدا دی قسمیں بڑے بوسے دیندے زبان چسا کے پیاس اتار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے